اللہ دے کامل ولی نے. اے کون اللہ دا کامل ولی ہے؟ اے حضرت جنید بغدادی دے ماموں پاک نے. مرشد کامل بھی نے جنید بغدادی ورگا جدا مرید ہوئے اس پیر دا عالم کی ہوئے گا. حضرت سری سختی رضی اللہ تعالیٰ عنہ ادھر ویکھ انہاں نو داتا علی حجویری سرکار اپنی کشف المحجوب شریف دے اندر اپنے شیوخ اپنے پیراں تے اپنے بزرگاں وچ لکھ دے پے نے وے یارا جنہاں دے مریداں دے مریداں دے مریداں دے مریداں وچوں داتا علی حجویری ہون ذرا اندازہ کر اس ولی دا کی شان ہوے گا. رب جل مجد الکریم مولا دی بارگاہ دے اندر اے مقام کیویں پایا وے اے کیویں جناب علی جان رب سونے نو پسند آئی اے ادب والی جان سی. ادب دے حوالے نال انہاں دی ایک گل سنانا وا غور نال سبحان اللہ. حضرت سری سختی سرکار جا رہے ہیں رستے دے اندر بازار دے اندر آپ جناب علی رستے دے اندر جا رہے ہیں. ایک شرابی نشے وچ دھت پیا وے نشے وچ دھت پے کے رب سونے دے نام پاک دا ذکر پیا کردا ہے. اللہ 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 تبارک و تعالی دا نام مبارک اسم مبارک پیا لیندا وے. رب جل مجد الکریم دا ذکر پیا کردا ہے. تے ہے کون؟ شرابی نشے وچ دھت پیا وے. سری سختی رضی اللہ تعالیٰ عنہ سرکار کولوں دی گزرے نے جدوں نظر ماری فوراً آپ نے لوٹا پھڑیا پانی بھرن ٹر گئے. پانی بھر کے آئے نے آن کے شرابی دا منہ دھومن بہ گئے نے. منہ دھوندیاں دھوندیاں نال ہاتھ رکھ دینے وے جلیا انج نہیں بولی دا تو شراب پی کے پیاوے. شراب نجس تے پلیت جڑے منہ وچ لگ جاندی اے او منہ وی پلیت بن جاندا وے. تے پلیت منہ نال رب سونے دا نام نہیں لئیدا. پاک منہ دے نال پاک زبان دے نال سونے دا نام لئیدا اے. انج بندہ بے ادبا بن جاندا اے. سری سختی سرکار نے منع فرمایا وے منہ تے ہاتھ رکھیا اے. شرابی تینوں پتہ ہے نشے چ دھت جسلے ہوندے نے جڑے پاسے لگ جان پھر لگے رہندے نے. شرابی ہوئی یاد ہے جدوں آپ ہاتھ چکدے نے پھر اللہ تعالی دا نام لین لگ پیندا ہے. سری سختی سرکار ہاتھ جوڑ دے نے آپ آکھدے نے وے خدا دا نائی میری منت من لے. وے جنید بغدادی دا ماموں اللہ دا کامل ولی بازار والیاں ویکھیا وے. بازار والے ویکھ تے حیران رہ گئے نے. سری سختی سرکار انج پہ کیوں پیا کردے نے؟ انج کیوں جناب علی؟ اس شرابی دا منہ دھومن واسطے اے دے منہ وچوں رب دا ذکر بند کراون واسطے کیوں گل پہ کردے نے؟ مجمع ادھر ادھر جمع ہو گیا وے لیکن سری سختی سرکار اپنی عزت دا خیال نہیں کیتا. اپنے جناب علی کسے چیز دی بھی پرواہ نہیں کیتی. شرابی نو آکھ دین وے خدا دا نائی وے منت من لے وے اے اللہ تعالی دا پاک نام ہے. پلیت زبان وچوں چنگا نہیں لگدا انج بے ادبی بندی اے. وے سری سختی ہاتھ جوڑے سن. اج میں تواڈے سامنے ہاتھ جوڑنا وا کہ رب سونے دا نام پلیت زبان وچوں چنگا نہیں لگدا پھر رب سونے دا نا اخباراں تے لکھا ہویا گلیاں وچ کھالیاں نالیاں وچ رلدا ہوے وے ٹٹی والے گٹراں وچ جاندا ہوے چنگا کتھوں لگے گا؟ وے جلیا انہاں مولویاں نو ہاتھ جوڑ کے میں آکھاں گا وے جلیو اشتہار چھاپ دے جے لبیک یا رسول اللہ لکھ دے جے اللہ سونے دا تے رسول پاک دا نام لکھ دے جے. بھلا سوچ تے صحیح سری سختی فرماوندے نے شرابی دی زبان وچوں رب دا نام پلیت زبان وچوں پاک نام چنگا نہیں لگدا. وے جلیا اودیاں منتاں کردے بیٹھے نے میں تیریاں منتاں
کردا بیٹھا وا جلیا کدی کسے اشتہار تے آدا نام نہ لکھاویں کدے کسے اشتہار نو نہ چھپاویں کدے شادی واسطے کارڈ نہ چھپاویں کیونکہ انہاں کارڈاں نو وی لوکاں دے گھر بھیجنا وے اوتے لکھیا ہوندا ہے السلام علیکم ورحمۃ اللہ بسم اللہ الرحمن الرحیم نال اگوں منڈے دا نام پتر دا نام پیو دا نام بزرگاں دے نام اے وی اللہ رسول تے نام رکھے ہوندے نی ہن انہاں ناماں مبارکاں نو وی گھر دی جناب علی عورت نے جس ویلے جھاڑو مارنا ہے اونے جھاڑو مار کے جو چیز ردی بناونی ہے اونوں ہونج ہونج کے گھروں باہر کڈ دینا ہے لیان کوڑے تے سٹنا وے روڑی تے لیا سٹنا وے رب دے نام جے میری گل تے اعتبار نہ ہووی ذرا انج نظر مار کے علاقے دیاں روڑیاں تے ویکھ انہاں آدیاں گلیاں بازاراں نو ویکھ رب دا نام زمین تے رلدا پیائی ادھر ویکھ اے سجنا اے ساڈے سنگی نے کسے گلی دے وچوں چک کے لے آندا اوتے روضہ رسول بنیا وے نال نبی سونے دا نام پاک نال ولادت بسعادت دے واقعات لکھے نی ادھر ویکھ جناب شادی کارڈ اے بیلی نال انہیں چک کے لے آئے نی بھئی اللہ رسول دے نام پاک دے ادب نو او پیچھے چا کرن تے آدھے جلسے آدھی شہرت تے آدھی اشتہار بازی تے آدھی مشہوری نو او اگے رکھ لین جدوں قوم دے راہ پر ایڈے لانتی ہو جاون گے تے پھر قوم دا پھکا کیویں بچنا پے لیکن سونیا میں تینوں صرف ہاتھ بن کے ایو آکھاں گا کم از کم انہاں ملوڈیاں تو تا بچ انہاں نو آدھا رابر منی کھلوتا ہے بھائی جڑے ایڈا ادب نہیں کردے پے بھاویں کوئی آدھے آپ سنی اکھاواں والا ہوے آکھے میں رسول اللہ دا نظام لے آواں گا بھاویں لاکھ گلاں کرے لیکن ادھر ویکھ جڑا رب رسول دے ناماں پاکاں دے ناموس دا تحفظ نہیں کر سکیا او کدی ناموس رسالت دا تحفظ نہیں کر سکیا لاکھ آکھدا رہے ادھر دیکھو سجنا ہاتھ بن کے آکھاں تو آکھیں گا ایڈا ایک چوچا جا مولوی ہے ہاتھ کتھے پائی بیٹھا ہے تے سونیا اے رب دے دیون نال ہے جنوں رب سمجھ چلے اے رب دی دین ہے ساڈے درویش خدا دی قسم ہے اروڑیاں تو کھالیاں دے وچوں اسا یہ نہیں سمجھدے میں خود آوندا پیا ہواں نا تے میں نہیں سمجھدا کہ جناب میں ہن کاٹن لٹھا پا کے جا رہا تے جا کے میں منبر تے چڑھ کے بہنا لیا ہن میں کھالی نو ہاتھ ماراں تے میری حد تک ہوندی ہے تو نہیں نا جتھے رب رسول دے نام پے ہون خدا دی قسم ہے اسا چک لینے سانو اے دے نال شرم تے آر محسوس نہیں ہوندی اس واسطے کہ جن نے رب دا نام رلدا چھڈیا تے رب دے نام دے رلن نو اس نے ہولا جانیا آدھی ذات تے آدھی عزت تو اس تو بڑا لعنتی تے مرتد کیڑا ہونا تے میں پوچھنا جیڑا آدھی صرف شہرت تشہیر دی خاطر او اشتہار تے اللہ رسول دے نام لکھا کے چھاپے تے میں ہاتھ بن کے جناب کو پوچھا پھر او کیڈا بڑا لعنتی بن جاونا ہے ہن او بھاویں آکھے میں ناموس رسالت بچاونا چاہ رہا ہوں جھوٹ پہ بولدا ہے کیونکہ جنی دیر تک ادب نہیں آوے گا اونی دیر تک گل بننی ساڈا اقبال فرماندا ہے دی سراپا سوختاں اندر طلب انتہائش عشق و آغازش ادب اقبال فرماندے نے فرمایا و جلیو ساڈا دین ساڈے دین دی ابتدا ساڈے دین دی انتہا عشق تے دین دی ابتدا ادب و جڑا ادب تک نہیں پہنچ سکیا او انتہا تک کیویں جاوے گا انتہا تک پہنچنا دور دی گل وہ پہلوں ابتدا تے پہنچ لے جدو ابتدا تے پہنچ
جاویں گا تینوں پتہ ہے پوڑی پیڑی تے پیر رکھنا پوندا ہے پہلوں پھر دوجی تیجی چوتھی تے اکو وارا آخری پوڑی تے بندہ نہیں پہنچ جاندا وے جویں دین دے وے جویں پوڑی دی آخری سیڑھی دے آخری ڈنڈے اتے پہلا پیر رکھیا نہیں پہنچا جا سکدا ایویں دین پاک دے وی آخری مراحل اتے نہیں پہنچا جا سکدا ابتدائیہ نو چھوڑ کے اے دین ابتدا ادب ہے تے جے ادب نہیں ہوے گا ادھر ویکھ میں ہنے چٹی مثال دینا تیرے سامنے رکھنا جے تو نہ مننے دا پھر اے جتنے او